الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه كما تحب وترضى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يطع الله والرسول فأولئك الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين قدم قدم پر برکت نفس نفس پر رحمت جہاں جہاں سے وہ شفیع آسیا گزر گیا نظر نہیں پڑی جہاں وہاں رات ہے آج تک ہوئی سحر وہاں جہاں جہاں سے گزر گیا ہر قسم دی حمد و ثنا تمام قسم دی تعریفات تمہیدات تسبیحات اکائی وحدائی کبریائی وڈیائی اللہ سبحانہ و تعالی دی ذات و برکات واسطے خاص ہے
جو ساری کائنات دا خالق مالک رازق کائنات دے ذرے ذرے دا دستگیر ہے، جن دی ذات انکا علی کل شیء قدیر ہے، ان ربی قریب مجیب ہے، وہو الغفور الودود ذو العرش المجید، جن دی ذات صفات کمالات دے اندر اس دا کوئی شریک نہیں۔ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام المرسلین رحمت للعالمین امام المجاہدین میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے۔ صاحبوں اور ساتھیوں، اللہ ذوالجلال والاکرام دا بہت بڑا احسان ہے کہ جس مالک الملک نے، جس عظیم و برتر نے سانو جمعۃ المبارک دے اس مقدس فریضے نو ادا کرم دی توفیق عطا فرمائی۔ دعا ہے کہ اللہ اپنی بارگاہ اندر مقبول و منظور فرما کے قیامت والے دن میری اور تساں دی نجات دا ذریعہ بنائے۔ اسی نیک اعمال کرنے اسی برائی تو بچنے اچھائی کرنے اسی نمازہ پڑھنے روزے رکھنے اسی تہجد پڑھنے صدقات و خیرات کرنے ان سب نیک اعمال دا مقصد ہے کہ اللہ راضی ہو جائے، اور اللہ راضی ہون تو بعد سانو جنت الفردوس دا داخلہ نصیب فرما دے۔ میرے برادر، اگر جنت مل جائے، جنت دے اندر گوان پڑوس میرے پیارے پیغمبر علیہ السلام دا مل جائے، میرے آقا علیہ السلام دی جنت دے اندر رفاقت مل جائے، آقا علیہ السلام دی جنت دے اندر سنگت مل جائے، اندہ مطلب ہے کہ نالے چوپڑیاں تے نالے دو اے سونے تے سواگا ہے، جنت بھی مل جائے اور جنت اندر پڑوس تے گوان بھی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا مل جائے۔ میں جس آیت مقدسہ نو تو صحباب دے سامنے تلاوت کیتا ہے 5واں پارہ تے سورت دا نام سورت النساء، اللہ فرمان دینے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ۔ اللہ فرمان دینے جڑا اللہ تے اندے رسول دی اطاعت کردہ ہے، اللہ تے اندے رسول دی فرما برداری کردہ ہے، اللہ اکبر کبیرہ، فرمایا قیامت دا دن ہوئے گا، نبیان دے نال ہوئے گا، صدیقین دے نال ہوئے گا، شہداء دے نال ہوئے گا، اولیاء الرحمن دے نال ہوئے گا۔ میرے برادر، اگر اسی چاہنے کہ سانو جنت بھی مل جائے، جنت دے اندر میرے پیارے پیغمبر علیہ السلام دا ساتھ بھی مل جائے، میرے پیارے پیغمبر علیہ السلام دی سنگت بھی مل جائے، میرے آقا علیہ السلام دی رفاقت بھی مل جائے، تے پہلا کی کم کرنا دینا اللہ اکبر کبیرہ۔ میرے برادر، من یطع اللہ والرسول، میرے پیارے پیغمبر علیہ السلام دی اطاعت کرنی پینی ہے، آقا علیہ السلام دی پیروی کرنی پینی۔ ساڑی زندگی دے لیل و نہار، زندگی دے دن رات صبح و شام، زندگی دا ایک ایک سکینٹ، ایک ایک منٹ، ایک ایک گھنٹہ ساڑھا پیارے پیغمبر علیہ السلام دی سنت دے مطابق گزرنا چاہیے۔ اگر سنت عمل کریں گے، میرے پیارے پیغمبر علیہ السلام دی اطاعت کریں گے،
فرما برداری کرانگے قیامت والے دن اللہ رب العالمین سانو جنت اندر آقا علیہ السلام دا ساتھ نصیب فرما دیں گے اللہ اکبر کبیرہ میرے پیارے پیغمبر علیہ السلام فرما دینے من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ آقا علیہ السلام نے فرمایا ہے جڑا بندہ میری سنت نال محبت کر دائے میری سنت نال پیار کر دائے وہ حقیقت دے اندر میں محمد صلی اللہ علیہ وسلم دے نال پیار کر دائے وہ حقیقت دے اندر میں محمد صلی اللہ علیہ وسلم نال محبت کر دائے تو جڑا میرے نال محبت کر دائے وہ قیامت والے دن جنت وچ میرے نال ہوئے گا جنت وچ کتنے ہوئے گا میرے نال ہوئے گا جنت دے اندر اللہ انہوں میرا گوان نصیب فرما دیں گے جنت دے اندر اللہ انہوں میرا ساتھ نصیب فرما دیں گے اور جڑا بندہ من آتانی داخل الجنہ آقا علیہ السلام نے فرمایا ہے جڑا بندہ میری اطاعت کرے گا میری فرما برداری کرے گا جنت دے اندر داخل ہوئے گا نماز پڑھنی ہے تو میرے آقا علیہ السلام دے طریقے دے مطابق پڑھنی ہے کوئی بھی نیکی کرنی ہے آقا علیہ السلام دے طریقے اور سنت دے مطابق میرے برادر آقا علیہ السلام نے فرمایا جن نے میری سنت تو منہ موڑیا انہیں جنت جان تو انکار کر دیتا آج کل بعد اوقات کہنا لوگ جی اے حدیث ہے اے مسئلہ اور چلو جی سنت ہی ہے نا اگر سنت ہی عمل نہ ہوئے کلا قرآن دی آیت ہے سنت ہی ہے اگر چھٹ بھی گئی تو کوئی گال نہیں میرے برادر نانا سنت نال پیار کرانگے سنت نال محبت کرانگے حقیقت اندر پیار محبت کنے نال کرانگے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے آقا دیاں جنہیں اپنا یا سنتا جنت وچ آقا جی دے نال ہوئے گا ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا بڑا عمدہ رتبہ کمال ہوئے گا سنت رسول نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے کوثر دا جام تینوں ملے پین نوں پلان والا آمینہ دلال ہوئے گا آقا دیاں جنہیں اپنا یا سنتا جنت وچ آقا جی دے نال ہوئے گا ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا بڑا عمدہ رتبہ کمال ہوئے گا اللہ اکبر کبیرہ میرے برادر جڑا بندہ سنت عمل نہیں کردا سنت تو منہ موڑ لے قیامت والا دن ہوئے گا آقا علیہ السلام فرمان دینے میں اپنے حوض تے کھڑا ہوواں تے اپنے امتیاں نو اپنے ہتھاں دے نال کوثر دے جام پہ لا رہا ہو قیامت دا دن 50,000 سال دا دن ہے تے گرمی دی شدت جڑا بندہ نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ہتھاں جو کوثر دا ایک کٹ بھی پی لے گا 50,000 سال دا دن ہے تے انہوں پورا دن پیاس نہیں لگے گی دوبارہ آقا علیہ السلام اپنی امت نو پہچانن گے جڑے سی وضو کرنے نا نماز پڑھنے گا جمعہ پڑھنے تو سی آئے جو وضو کیتا ہے اے وضو والے آزاد چمکن گے تے آقا علیہ السلام پہچانن گے اے میرے امتی نے تے کوثر دا جڑا سنت عمل کردہ نا جنہیں ساری زندگی میرے پیارے پیغمبر علیہ السلام دی فرما برداری دی اندر گزار دی تھی جنہیں ساری زندگی میرے آقا علیہ السلام دی سنت عمل کردے ہویا گزار دی تھی انہوں کوثر دا جام ملے گا ایک اور ٹولہ آئے گا ایک اور گروہ آئے گا اللہ اکبر کبیرہ میرے برادر آقا علیہ السلام فرمان دینے انہوں دے وضو والے آزاد چمک دے ہونگے
تے وہ میرے کوثر میرے نا حوض کوثر دے قریب آن گے تے فرشتے درمیان دی اندر دیوار حائل کر دیں گے. میں کہاں گا جبریل اے بھی میری امت ہے. حضرت جبریل علیہ السلام کا فرمان گے اے پیارے پیغمبر علیہ السلام جی انکا لا تدری ما احدثو بعدکا. اے سونے محبوبہ تسی نہیں جان دے انہاں نے تواڈے آن تو بعد تواڈی وفات تو بعد تواڈے وصال تو بعد انہاں نے دین دے اندر نویاں نویاں رسماں ایجاد کر دیتیاں. دین دے اندر نویاں نویاں گلاں پا دیتیاں. انہاں نے اپنی مرضی اور منشا دے مطابق دین نو بنا لیا. اللہ اکبر کبیرہ. آقا علیہ السلام فرمان گے سوحقن سوحقن لمن غیر بعدی. اگر انہاں نے میرے دین دے اندر بگاڑ پیدا کیتا ہے میرے دین دے اندر بدعات ایجاد کیتیاں نے آقا علیہ السلام فرمان گے انہاں نے میرے تو دفع کر دے ہو دور کر دے ہو. میں انہاں دے چہرے بھی ویکھنا نہیں چاہتا. قیامت والے دن کی بنے گا اگر میرے پیارے پیغمبر علیہ السلام نے پہچانن تو انکار کر دیتا. اگر میرے پیارے پیغمبر علیہ السلام نے شفاعت تو انکار کر دیتا. اگر میرے پیارے پیغمبر علیہ السلام نے جنت لے جان تو انکار کر دیتا. میرے برادر کی بنے گا. اللہ اکبر کبیرہ. آج ٹائم ہے آج ویلا ہے اسی سنت دے مطابق زندگی گزاریے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اطاعت کریے. اللہ اکبر کبیرہ. اور روز قیامت کیسن حضرت یا رب قوم جو میری چھوڑے انا قرآن دراڈا خاص کلام جو تیری اگر تیری امت ہندے سنت عمل کمان دے. آقا علیہ السلام فرمانے اگر اے میری امت ہندے سنت عمل کمان دے آج میں تو دور کرو اے ٹولے بدعتیاں دے. اللہ اکبر کبیرہ. آقا علیہ السلام فرمان گے یا رب اینا دی نسبت میں اے حکم سناندہ نہ میری امت وچوں نہ میں نبی اناندہ. اس واسطے سنت عمل کریے. اسی اپنی منشا دے مطابق اپنی زندگی نہ گزاریے بلکہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے طریقے دے مطابق زندگی گزار. اور دوسرے نمبر دے اگر اسی چاہنے جنت دے اندر میرے پیارے پیغمبر علیہ السلام دا پڑوس مل جائے آقا علیہ السلام دی سنگت مل جائے آقا علیہ السلام دی رفاقت مل جائے. میرے آقا علیہ السلام کو لے ایک کون والا آیا ہے جندہ نہ ہے حضرت ربیہ بن کعب الاسلمی رضی اللہ تعالیٰ عنہ. اللہ اکبر کبیرہ. میرے پیارے پیغمبر علیہ السلام حضرت ربی تے نہ راضی ہوئے نہ خوش ہوئے. آقا علیہ السلام فرمان دینے ربی منگ جو منگنا چاہنا ہے میں تینو رب کو لے کے دے آنگا. حضرت ربی رضی اللہ تعالیٰ نو سوچ دے رہے میرے تو آنے جیسا کوئی ہندہ کوئی دنیا دا مطالبہ کردہ جائیداد دا مطالبہ کردہ دنیا دی عیش و عشرت مانگدہ دنیا دی شہرت مانگدہ عہدے مقام مرتبے مانگدہ. اللہ اکبر کبیرہ. حضرت ربی رضی اللہ تعالیٰ نو سوچ کے آن دینے اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم منو قیامت والے دن جنت بیچ رب کو لو اپنا گوانڈی لے دے. وہ دنیا تے بھی نال لے ہیں جی دن رات بھی نال لے لیکن پھر بھی اتنی فکر ہے اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم جنت بیچ بھی رب کو لو اپنا گوانڈی لے دے. کوئی دنیا دی خواہش دا اظہار نہیں کیتا. اے دنیا عارضی چیز ہے ہمیشہ رہنے والی چیز نہیں. آقا علیہ السلام نے دی گال سنی. آقا علیہ السلام فرمان دینے ربی بڑی اچھی لمبی خواہش دا اظہار کیتا ہی. آقا علیہ السلام فرمان دینے ربی دو کم تو کریا کر قیامت والے دن جنت وچ اپنا گوانڈ لے دیا. وہ دو کم کرے فرمایا نفل و نوافل زیادہ پڑھیا کر
نفل و نوافل زیادہ پڑھیا کر، اللہ اکبر کبیرہ، تے لمبے لمبے رکوع و سجود تو کریا کر۔ فرمایا قیامت والے دن اللہ کو لو جنت وچ تینوں اپنا گوانڈ لے دے آگا۔ اگر کوئی پریشان ہے، کوئی بیمار ہے، کوئی مسائب دے اندر پسے آئے، میرے برادر ادھی رات دا ٹائم ہوئے، اللہ اسمان نے دنیا تے ہوندے نے، اللہ پہلے اسمان تے ہوندے نے، تے مسلح ڈایا کر، وضو کر کے مسلح تے کھلو جایا کر۔ او واہ لذت ادھی رات کھلونے دی، ہاتھ بن کے تے قیدی ہونے دی۔ او واہ لذت ادھی رات کھلونے دی، ہاتھ بن کے تے قیدی ہونے دی۔ اور سونے رب گے رونے دی، واہ صدقے میں سروانے نو۔ اللہ اکبر کبیرہ۔ اور جڑی اکھ جگراتے کٹ دی نہیں، ویچ سجدے خنجو سٹ دی نہیں، جتوں روکیے اوتھوں ہٹ دی نہیں، تتا سرم چوئے سویچ لگا دے تو۔ او واہ لذت دی رات قیام اندر، او واہ کوٹ نہیں پاک کلام اندر، او واہ نشے نے اس جام اندر، واہ صدقے میں جائے سروانے نو۔ اور ابا دے دیدار دیوانے نو، پادے خیر ملنگ مستانے نو۔ میرے برادر اللہ خود آواز دے رہے ہوں نے، اللہ فرما دینے ہے کوئی ساری زندگی گناہ اندر گزر گئی، آئے میرے کو لے معافی مانگ لے میں معاف کر دیا۔ ہے کوئی بیمار دنیا دے ڈاکٹرہ کو لے حکیمہ کو لے جا کے تھک گیا، پیسے لالا کے آگ گیا، آئے میرے درتے میں بیمار میں شفا عطا کر دے۔ تے میرے برادر اس واسطے چاہیے آئے ان کنی لمبی رات دے تے بندہ ستا ہی نہ روے، بھی تہجد ٹائم کھڑا ہوئے۔ فرمایا قیامت دا دن ہوئے گا، تیرا بندہ نہ صرف 2 نفل تہجد دے پڑھ دے، پہلی رکعت میں سورۃ الفلق پڑھ دائے، دوسری رکعت میں سورۃ الناس پڑھ دائے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت دا دن ہوئے گا، اللہ غافلہ چو نہیں اٹھان گے بلکہ تہجد گزاران دے وچوں اٹھان گے۔ اور اللہ تہجد گزارا دے وچوں اٹھان گے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے برادر ٹائم جمعہ دا بڑا مختصر ہوندہ ہے، تیسرے نمبر دے میرے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا انا وقافل الیتیم فی الجنتی کہاتین۔ آقا علیہ السلام نے فرمایا میں اور یتیم دی کفالت کرنے والا، یتیم دے سر تے دستے شفقت رکھن والا، فرمایا قیامت والے دن جنت ویچ اس طرح ہوں گے جویں 2 انگلیاں لیں۔ اس طرح نبی پاک نے فرمایا میں اور یتیم دی کفالت کرنے والا جنت جویں 2 انگلیاں قریب ہیں نا، اینا قریب ہوں گے جنت دی۔ یعنی کی مطلب ہے آقا علیہ السلام دا پڑوس ملے گا، میرے پیارے پیغمبر علیہ السلام دی سنگت ملے گی، آقا علیہ السلام دی رفاقت ملے گی۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ قرآن دے اندر فرمان دینے ارائیت الذی یقرب بالدین فذالک الذی یدعو الیتیم۔ قرآن دے دوسرے مقام دے اللہ فرمان دینے وَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ۔ اللہ اپنے پیارے پیغمبر علیہ السلام نو حکمن فرما رہے ہیں کہ اے میرے پیغمبر یتیم نو چڑکنا نہیں، یتیم نال نفرت نہیں کرنی، یتیم نال محبت کرنی ہے تو یتیم نال پیار کرنا ہے۔ میرے پیارے پیغمبر علیہ السلام نے اپنی زندگی یتیمی دے اندر گزاری، تے میرے آقا علیہ السلام جڑے یتیم ہوں دے، آقا علیہ السلام انہاں دی بڑی قدر کر دے، انہاں دا بڑا احترام کر دے، کیونکہ بندے نے جڑا دکھ کٹیا ہوئے وہ تجربہ بڑا ہوں دے، بندے نو پتہ ہوں دے کہ دکھاں دی اندر آپ بعض اوقات کسی دے مصیبت آئے، پریشانی آئے، بندہ ماڑا ہو جائے نا پرا بھی چھڑ جاندے لے، رشتہ دار بھی چھڑ جاندے لے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے برادر اسے درجہ یتیم ہے نا، جنہیں یتیمی دے اندر آپ زندگی گزاری ہوئے، انہوں بڑا پتہ ہوندہ ہے کہ یتیمی دے اندر کیڑیاں مشکلات
اس واسطے میرے برادر چار چک دے رہن والے ہو، اگر چاندے ہو اللہ تواڈے کاروبار دی اندر برکتہ عطا فرما دے، اللہ تواڈے تے اپنی رحمتہ فرما دے، پھر کسی یتیم نو لب کے نال بٹھا کے کھانا کھوایا کرو، اللہ کاروبار دی اندر برکتہ عطا فرما دیں گے، اللہ کران دی اندر رحمتہ نازل فرما دیں گے۔ یتیم لب کے نال بٹھا کے کھانا کھوایا کرو، اور یتیم دے سر تے دستے شفقت رکھیا کرو۔ بعد کہا نا بندہ ان یتیم ہے، یتیم بچہ ہے، تے چاہیے تو سانو اس طرح نا کوئی یتیم بچے نو تعلیم دلوائیے، اے محلے دے اندر کوئی یتیم ہے انہوں تعلیم دلوائیے، تعلیم دا بندوبست کریے، میرے برادر انہوں یونیفارم خرید کے دئیے، جوتے خرید کے دئیے، کپڑے خرید کے دئیے، مسجد دے اندر انہوں تعلیم دا اہتمام کریے۔ اللہ اکبر کبیرہ میرے برادر، اور چڑکی نا یتیم کسے نو مر گئی جس دی مائی، ماں باج یتیمہ تائی آس امید نکائی، ماں والے گودی لیٹر ملیا خوشی خزانہ، ماں پہ باج یتیمہ تائی ملے نہ اچھا کھانا، ماں والے ماں دے ول سو فریاد لے آون، رو کر مویاں ماں والے آپ ہی چپ کر جاون، ماں ایک باغ بہشت دا بوٹا ٹھنڈیاں جس دیاں چھاواں، در در تکے پین انہوں نہیں جنا دیاں ماواں۔ اس واسطے یتیم نال محبت کرنی ہے۔ اگر اسی چاہنے ہیں نا قیامت والے دن آقا علیہ السلام نا ساتھ مل جائے، آقا علیہ السلام بیس بند کرو دی، آقا علیہ السلام دا ساتھ مل جائے، میرے پیارے پیغمبر علیہ السلام دی رفاقت مل جائے، آقا علیہ السلام دی بہت سادہ چلا دا، آقا علیہ السلام دی سنگت مل جائے، اللہ اکبر کبیرہ، پھر سانو چاہیے نا یتیم نال محبت کریے، یتیم نال پیار کریے، تے سانو اے بھی چاہیے کہ جن دے والدین بڑھے نے نا تے اپنے ماپیاں نال بھی محبت کریے، اپنے والدین نال بھی پیار کریے، اپنے والدین نال بھی حسن سلوک کریے۔ اللہ اکبر کبیرہ میرے برادر پوچھو نہ کرو جنہ دے ماپے ٹر گئے، جنہ دے باپ ٹر گئے، اللہ اکبر کبیرہ میرے برادر، اور بڑا سیک ہندہ جے وے چھوڑے آندھی آنگ دا، بڑا سیک ہندہ جے وے چھوڑے آندھی آنگ دا، ٹور جاون ماں پیوں پتا پھر لگ دا، اور کیویں میں حساب کران یارو کوئی حساب نہیں، ماں پیاں دے مٹھڑے بول دا کوئی حساب نہیں، اور پیار کٹھا کر لے، اور پیار کٹھا کر لے، پاویں سارے جگ دا، ٹور جاون ماں پیوں پتا پھر لگ دا، پیار والا نغمہ تو ہونٹاں تے سجائی رکھ، پیار والا نغمہ تو ہونٹاں تے سجائی رکھ، سارنو ماں پیان دے اگے تو جھکائی رکھ، او شملائے تو چانا اچھا، او شملہ تو چانا اچھا، اپنی جے پگ دا ٹور جاون ماں پیوں پتا پھر لگ دا۔ اللہ اکبر کبیرہ، او باپ جی دو مر جاوے اے لگ دا شدائی جے، دعا کرو جنہ دے باپ زندہ نے اللہ سلامت رکھے، اور جنہ دے باپ ٹر گئے
اللہ جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرمائے میرے برادر او باپ جدو مر جاوے اے لگدا شدائی جے اونوں پوچھو جندی مر گئی مائی جے اونوں پوچھو جندی مر گئی مائی جے او دکھ لہو پی لیندا ماں باپ او دکھ لہو چوس لیندا او دی رگ رگ دا ٹر جان ماں پیو پتہ پھر لگ دا اللہ اکبر کبیرہ میرے برادر چوتھے نمبر تے میرے آقا علیہ السلام نے فرمایا من علی جاریتی حتی تبلغا جاء القیامت انا وہوا آقا علیہ السلام نے فرمایا اللہ جنہوں دو بیٹیاں عطا کرے وہ اپنی دوما بیٹیاں دی پرورش کردہ ہے انہاں نال پیار کردہ محبت کردہ ہے وہ جوان ہو جاندیاں نے انہاں دے نکاح کر دیندہ ہے فرمایا قیامت والے دن میں تے وہ بھی اس طرح ہوگا کہ جو میں دو انگلیاں بیٹیاں دی پرورش کرنے والے نو بیٹیاں نال محبت کرنے والے نو اللہ جنت دا داخلہ نصیب فرمان گئے اللہ داخلہ ہی نصیب نہیں فرمان گئے فرمایا بلکہ جنت دی اندر میرا ساتھ بھی نصیب فرمان دوسری حدیث آقا علیہ السلام نے فرمایا من کل لہو سلاس بنات اللہ جنہوں 3 بیٹیاں عطا کرے وہ اپنی 3 بیٹیاں دے صبر کردہ ہے اللہ تے ناراض نہیں ہوندہ بیوی نو کوئی گل نہیں کردا کسے نال ناراضگی دا اظہار نہیں کردا اللہ دی رضا تے راضی رہندا ہے اور انہاں 3 بیٹیاں نال پیار کردا محبت کردا ہے انہاں دی پرورش کردا ہے انہاں نو کھلاندا بھی ہے انہاں نو پہلاندا بھی ہے جدوں جوان ہو جاندیاں نے انہاں دیاں شادیاں کر دیندا ہے فرمایا قیامت دا دن ہوئے گا اللہ انہاں بیٹیاں دے باپ نو اگر کسے گناہ دی وجہ تو عذاب کرن لگن گے اللہ اکبر کبیرہ اے جڑیاں بیٹیاں نے جہنم تے اپنے باپ دے درمیان پردے بن جان گیا اے جنیاں بیٹیاں نے انہوں نے جہنم تو بچا لیا اس واسطے بیٹیاں نال پیار کریا کرو بیٹیاں نال محبت کریا کرو او بیٹیاں والے ہو بیٹیاں نو حقیر نہ سمجھیا کرو بیٹیاں نو جائیداد دے اندر حصے بھی دیا کرو اللہ اکبر کبیرہ اے نا میں اکثر گل کرنا بیٹی باپ ٹر جائے تیاں بڑا روندیاں نے او تیاں اس واسطے روندیاں نے انہوں نے پتہ لگ جاتا ہے کہ جو ساڑا باپ ساڑا احترام کردہ پراواں نے نہیں کرنا میرے برادر رب دی رحمت ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے رب دی رحمت ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے ماں نال وفاواں کر دیاں نے بابا لئی دعاواں کر دیاں نے ماں باپ دی ہمت ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے ناشکوا کرن تقدیران دا بڑا مان اعلانو ویران دا میرے برادرو ویرو اپنی بہناں دا مان نہ توڑیا کرو اپنی بہناں دی عزت کریا کرو احترام کریا کرو میرے برادر اسی اپنی بہناں دی شادی کر دور بندہ کر دینا باپ بیٹی دی شادی کر دیندہ ہے پر آپ بہن دی شادی دور کر دیو اوتے بہن نو سخ نہ ہوئے تے پھر بھی بہن آکے باپ نو نہیں دس دی کہ میرا باپ دکھی ہوئے گا میں پریشان ہوا گی نا پریشان ہو کے گھر جاواں گی میرا باپ پریشان ہوئے گا میرے پرا پریشان ہوں گے اللہ اکبر کبیرہ اے جڑیاں بہناں نے اپنے جڑے دکھ نے اپنے سینے دی اندر ہی چھپا لیندیاں نے نا شکوا کرن تقدیران دا بڑا مان اعلانو ویران دا تصویر شرافت ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے اور جد ڈولی بہ کے جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے اور ویران دی غیرت ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے اللہ اکبر کبیرہ میرے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا جنہوں اللہ
تین بیٹیاں. دوسری حدیث من کان لہو ثلاث بنات, اللہ جنہوں تین بیٹیاں عطا کرے وہ اسی طرح ہی صبر کر دے, کھلاندہ ہے پہلاندہ ہے. فرمایا اے جنیاں بیٹیاں نے اپنے باپ واسطے جہنم تو بچن دا ذریعہ بنن گئی. اور پھر چوتھی حدیث آقا علیہ السلام نے فرمایا اللہ جنہوں فرمایا جنہاں بندہ لوں گے تین پہنا لے, وہ اپنی پہنا دا خیال کر دے, پہنا دی پرورش کر دے, تربیت کر دے, اور پھر اس تو بعد انہوں نے نکاح کر دیندہ ہے. آقا علیہ السلام نے فرمایا پہنا دی پرورش کرنے والا بھائی قیامت والے دنوں بھی جنت اندر میرے نال ہوئے گا. اللہ اکبر کبیرہ. میرے برادر اگر بیٹیاں دی وجہ تو دکھ آئے, پریشانی آئے, بیٹیاں دی وجہ تو کوئی مصیبت پہنچے, اللہ دا گلہ نہیں کرنا, شکوہ نہیں کرنا. میرے برادر اگر پہن دی وجہ تو دکھ آئے, بیٹی دی وجہ تو دکھ آئے, آقا علیہ السلام نے فرمایا ہے کہ میں محمد صلی اللہ علیہ وسلم نو بیٹیاں دی وجہ تو سب تو زیادہ آزمایا گیا ہے. فرمایا جنہوں بیٹیاں دی وجہ تو دکھ پہنچے وہ بھی قیامت والے دن جنت وچ میرے نال ہوئے گا. میرے پیارے پیغمبر علیہ السلام دی بیٹیاں نو طلاقاں بھی آئیاں. میرے پیارے پیغمبر علیہ السلام دیا بیٹی, میرے آقا علیہ السلام دی ایک بیٹی حضرت زینب نو شہید بھی کی دا گیا. میرے پیغمبر دیا بیٹیاں نو دکھ بھی پہنچے. اللہ اکبر کبیرہ. میرے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا بیٹیاں دی کفالت کردہ, پرورش کردہ, قیامت دا دن ہوئے گا وہ جنت اندر میرا پڑوسی ہوئے گا, میرا ہمسایہ ہوئے گا. ایک کہندہ سونیا محبوبہ جن دی کوئی بیٹی ہوئے ہے یہ کہ اللہ نے دیتی ہے کہ فرمایا او اندن علیہ میں کرے, ان دی پرورش کرے, تربیت کرے. فرمایا انہوں پڑھاوے لکھاوے. فرمایا جوان ہو جائے شادی کر دے. فرمایا وہ بھی جنت اندر میرے نال ہوئے. میرے برادر پنوے نمبر دے میرے پیارے پیغمبر پہلے نمبر دے اگر اسی جنت اندر چاہ لیا آقا علیہ السلام دا ساتھ مل جائے, میرے پیارے پیغمبر علیہ السلام دی رفاقت مل جائے, آقا علیہ السلام دی سنگت مل جائے. پہلے نمبر دے نبی دی سنت نال پیار کرنا ہے, نبی دی سنت نال محبت کرنی ہے. اور دوسرے نمبر دے میرے برادر اسی نفل و نوافل دا اہتمام کرنا ہے, رکوع و سجود لمبے لمبے کرنے ہیں. اور تیسرے نمبر دے یتیم دی پرورش کرنی ہے, یتیم دی کفالت کرنی ہے. اور اس تو بعد میرے برادر چوتھے نمبر دے اسی کی کرنا ہے, بیٹیاں نال پیار کرنا ہے, بیٹیاں نال محبت کرنی ہے. کہ پنویں نمبر دے آقا علیہ السلام نے فرمایا کہ جڑا بندہ کثرت نال میرے تے درود پڑھدا ہے. آج جمعہ ہے نا, 2 دن ہفتے دے جمعہ دے سوموار نبی پاک صلی اللہ علیہ وسلم کو لے درود پاک پہنچایا جاندہ ہے. سونیا توڑے فلام دی نے اینا درود پڑھیا, فلان اینا پڑھیا. بعض بندے ایسے ہوندے نے جنہاں دا نائن لسٹ فرشتے لے کے نہیں جاندے, وہ درود پڑھن دے لے کے جان. اللہ قرآن اندر فرمان دے نے یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیم. فرمایا ایمان والو, ایمان دا دعویٰ کرنے والو, مومنو میرے پیارے پیغمبر علیہ السلام دے درود پڑھیا کرو. درود کیوں پڑھنا ہے؟ فرمایا میں تے میرے فرشتے بھی اپنے پیغمبر دے درود پڑھ. اور میں درود پڑھنا صلی اللہ علیہ وسلم کہو گے. اور سنا جس کسی نے کلام محمد, سنا جس کسی نے کلام محمد, ہوا جان و دل سے غلام محمد, ہوا ہی نہ ہوگا میسر کسی کو, بلند اس قدر ہے مقام محمد. ہے قرآن میں موجود فرما خدا کا, کلام خدا ہے کلام محمد. تے میرے برادر ہر مسلمان دا عقیدہ میرے پیارے پیغمبر علیہ السلام نال محبت کرنے والے دا عقیدہ, اور سر اور دل جھومتے ہیں خوشی سے, لب پہ آتا ہے جب نام محمد صلی اللہ علیہ وسلم. میرے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے کہ جڑا بندہ فجر دی نماز تو بعد 10 مرتبہ
میرے تے درود پڑھ دے درود ہوئی پڑھنا ہے جڑا آقا علیہ السلام دی سنت تو ثابت آیا درود ابراہیم بھی نماز نہیں پڑھ دے اے درود صبح دی نماز تو بعد فرمایا جڑا بندہ 10 مرتبہ پڑھدا ہے شام دی نماز تو بعد 10 مرتبہ پڑھدا ہے فرمایا خلت لہو شفاعتی یوم القیامہ فرمایا میرے تے شفاعت حلال ہو گئی واجب ہو گئی فرمایا اندھی میں شفاعت قیامت والے دن جڑا بندہ 10 مرتبہ صبح درود پڑھدا ہے 10 مرتبہ شام نو درود پڑھدا ہے فرمایا قیامت والے دن اندھی شفاعت کر کے اللہ کو جنت لے کے دیا اور ساری پریشانیاں دا حل اسی پریشان ہے بندہ پریشان ہے نا کدے درود پاک پڑھو کثرت دے نال کوئی پریشانی پہنچے آزما کے دیکھ لو کثرت دے نال درود پڑھیا کرو اللہ پریشانیاں دور کر دے گا اللہ غم دور کر دے گا میرے برادر اگر نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نام سن کے درود پاک پڑھنا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم کہنا ہے اور نام نبی دا سن کر مومن جو درود پچاول ملک نورانی حق کو نہ دے اے دعا فرماول اور درود پڑھنے والے اللہ بخشے جنت تینوں نال رسول الہی دعا منظور نورانی ملکہ وچ دربار الہی جڑا بندہ میرے پیارے پیغمبر علیہ السلام دا نا سن کے درود نہیں پڑھدا اللہ دے فرشتے لعنتاں برساندے فرماؤ بندہ سب تو بخیل ہے جڑا بندہ میرا نا سندا تے درود نہیں پڑھدا تے بخیل دا جنت اندر کی کام ہے بھی بخیل جنت اندر نہیں جا سکے گا میرے برادر آقا علیہ السلام نے فرمایا صحیح حدیث فرمایا جڑا بندہ صبح دی نماز تو بعد اللہم صلی علی محمد بس 100 مرتبہ درود پڑھ نا تے فرمایا اللہ ایک دن دے اندر ہوندی 100 حاجت نو پورا فرما دے 100 حاجت نو اللہ پورا فرما میرے برادر 5 چیزاں ہو گیا بھی اگر اسی جنت اندر میرے پیارے پیغمبر علیہ السلام دا ساتھ چاہنے ہیں تو اسی انشاءاللہ انہوں نے عمل کرا اور ساری زندگی دے ضروری حصہ بھی نے کیونکہ جنت اندر اسی جانا نا اسی انہاں 5 گلاں تے عمل کرانگے میرے برادر لوگ جڑنے لوگ بھی سانو چنگا کہیں گے حدیث تے بھی عمل ہوئے گا ساڑھے مرن تو بعد بھی لوگ ساری اچھائی بیان سنت دے مطابق زندگی گزارنی ہے دوسرے نمبر دے نفل و نوافل دائے تمام کرنا ہے میرے برادر رکوع و سجود لمبے لمبے کرنے اب آل کانم بابے مولوی صاحب رکوع چلے جائے رکوع لمبا ہو جائے تو بابے اکثر آدھے نے بھی ساڑھے تک گوڑے پیڑ کر دیں تو رکوع لمبا کر دیتا ہے اور نہ کریا کرو ایک میرے کلاس فیلو نے ایتھے توڑے رنالے دی علاقے جب عبد الرحمان صاحب وہ کہندے نے میں رکوع لمبا کیتا میں 7 وری سبحان ربی العظیم کہا صرف 7 وری تو میں سلام پھیرا نا بابا میں نے کہندہ مولوی میں 37 وری سبحان ربی العظیم کیا رکوع اڈا لمبا رکوع 7 وری کھڑا جاندہ نہ جھگڑا کریا کرو نہ رولا پایا کرو رکوع و سجود لمبے لمبے کریا کرو اور 3 وری سبحانہ ربی العظیم کہیے رکوع ہو جاندہ ہے 3 وری سبحانہ ربی العالی کہیے سجدہ ہو جاندہ ہے لیکن اے ادنا رکوع ہے اے ادنا سجدہ ہے اسی اگر 3 تو 5 وری سبحانہ ربی العظیم کہیے 7 وری کہیے اسی طرح سبحانہ ربی العالی سبحانہ ربی العالی 5 وری کہیے 7 وری کہیے اے بھی رکوع تے سجدہ ہو جائے گا لیکن بہتر ہوئے گا سانو کام تے بہتر کرنا چاہیے نا بھی ادنا نہیں کرنا بہتر ہونا چاہیے ساڑھا جڑا کم میں افضل ہونا چاہیے اللہ اکبر کبیرہ تیسرے نمبر دے میرے برادر یتیم دی پرورش کرنی ہے یتیم نال نفرت نہیں کرنی یتیم نو کھانا کھلانا ہے یتیم نو یونیفارم خرید کے دینی ہے جتی کپڑا خرید کے دینا ہے اور میرے برادر چوتھے نمبر دے بیٹیاں نال پیار کرنا ہے بیٹیاں نال محبت کرنی ہے جدو بیٹی پیدا ہوئے تے جی میں بیٹے دی خوشی کرنی ہے نا ایمی بیٹی دی کرنی تے 5ویں نمبر دے میرے پیارے پیغمبر علیہ السلام تے درود پاک پڑھنا ہے جنہ ہو سکے فارغ ٹائم بھی درود پاک پڑھنا ہے
اور حضرت ابی بن کعب کہنے لگے سونیا 3 گھنٹے دعا کرا ایک درود پڑھا فرمایا ابھی ودا لے تے بہتر ہے نہیں تو ٹھیک ہے کہنا سونیا 2 3 4 حتیٰ کہ کردہ کران دیا حضرت ابی بن کعب فرماندے نے سونیا میں اپنا کم کار بھی کروں گا تے درود پاک بھی پڑھدا رہاں گا سارا دن تے رات بھی درود پڑھاں گا آقا علیہ السلام فرمانے لے بھائی اگر تیری یہ حالت ہو گئی فرمایا تینوں رب کو لو کسے چیز منگل دی لوڑ نہیں پہنی جو اس چیز دی تینوں ضرورت ہوئے گی اللہ تینوں آپ پہ عطا کر دے گا اللہ تینوں آپ پہ عطا کر چلے گا میرے برادر 6ویں نمبر دے میرے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا التاجر الصدوق العمیل اور تاجر و دکاندارو اللہ اکبر کبیرہ اور جس طرح کوئی مونجی لے کے آئے گندم لے کے آئے تو اسی وہ پاڑلا تھلے بھی ہوئے نا تو بٹن جاتے ہوں میں چکتے پایا جی اینی ہوگی بس تو چیز جو دینی ادھوں پاڑلا جو کنڈا جڑا نا وہ پاڑلا اچھا ہی ہوندہ تو کہندے نبی پوری ہوگی تول دے اندر نبی پاک نے فرمایا بلکہ قرآن اندر اللہ نے فرمایا جڑا ناپ تول کمی کر دے اور جہنم دی وادی ویل اندر انہیں کھولا ہے جنہی جہنم دی سب تو نچلی بات ناپ تول پورا دینا چاہیے جائے پورا ہی لینا چاہیے اور پھر اس تو بعد تجارت کرنی ہے سچ بولنا ہے جھوٹ بول کے تجارت نہیں کرنی اگر جھوٹ بول کے تجارت کرانگے روزی حرام ہو جائے گی جدو روزی حرام ہو جائے گی لوگ گلا شکوا کر دے نظر ہوں دے نے اگنے حضرت صاحب حافظ صاحب جری اولاد ہے وہ آنکھیں نہیں لگ دی وہ کہنا نہیں مان دی اللہ اکبر کبیرہ فضول خرچی بڑی کر دی ہے اگر پوچھو انہوں نے روزی کس طرح دی کھلائی ہے لا جواب ہو جاندے نے میرے برادر اگر تسی چاندے ہو جری توڑی اولاد فرما بردار بن جائے توڑی اولاد توڑے کہنا منے توڑی اولاد تو توانو کوئی پریشانی نہ آئے انہوں نے رزق حلال کھلایا کرو رزق حلال کھلایا کرو رزق حلال فرمایا سچ بولن والا تاجر امین تاجر امانت دار تاجر فرمایا قیامت والے دن اے بھی فرمایا میں محمد صلی اللہ علیہ وسلم دے نال ہوئے گا جنت دیا میرے برادر سونا لال حلیمان دا پیارا لال حلیمان دا مکے دا یتیم آیا بلکہ غم خار یتیمان دا سونا لال حلیمان دا مٹڑی بولی مشک پسینہ سونے ہیں رخسارے ختم نبوت والی رب نے سر اٹھے رکھی دستارے رب نے فلکاں تے صدیا ہاں آجا ہوئے میل کریمان دا سونا لال حلیمان دا ہتھ ید اللہ نشرہ سینہ سونی پاک پیشانی تک مکڑا سونے نبی دا پئی ہوندی دنیا دیوانی جس دے نام اندر ہے وکرا جسے جوڑا دومی ماندہ سونا لال حلیمان دا اللہ اکبر کبیرہ اللہ فرمان دینے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ آج میں گفتگو کی دینا اور اندر ساری دا خلاصہ مومنہ تو کر سونے نبی دی اطاعت وچ ہونی یا نجات مومنہ تو کر سونے نبی دی اطاعت وچ ہونی یا نجات ہر دم درود سونے نبی تے پچاونا جس دی شفاعت پارو یارو جنت جاونا اور رب بعد دوسری ہے نبی جی دی ذات مومنہ تو کر سونے نبی دی اطاعت وچ ہونی یا نجات جو سنیا سنایا مولا کریم عمل دی توفیق عطا فرمائے اور اللہ سانو قیامت والے دن جنت بھی نصیب فرمائے اور جنت اندر پیارے پیغمبر علیہ السلام دا ساتھ بھی نصیب فرمائے وما توفیق اللہ باللہ وآخر دعوانا الحمدللہ رب العالمین